جو میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا عید والا دن تے میرے نبی عید گاہ دی طرف آ رہے نے آقا علیہ السلام نے ویکھیا میرے ابیرا ہر بندہ خوش نظر آ رہے آوے ہر بندہ عید دیاں خوشیاں دے اندر ویکھیا میرے آقا نے ویکھیا ایک چھوٹا جہا بچہ نہ ایک جگہ تے بیٹھا تے روئی جا رہا ہے میرے آقا علیہ السلام نے ویکھیا میرے آقا فرماتے نے گل سننا پتر آج عید دا دن تو رو رہا میں میرے ابیرا توجہ کرنا ذرا اور ویکھیا ایک یتیم نومانا تے گل کپڑے پائے لیرا میرے آقا علیہ السلام نے بلایا حضرت یزدانی شہید رحمت اللہ علیہ ادا ترجمہ کریا کر دے سن آتے نے ویکھیا ایک یتیم نومانا تے گل کپڑے پائے لیرا مومن توتا پیروں لنگا تے خستہ حال فقیرا حضرت اوشنو مار آوازا اپنے کول بلایا بیٹا آج عید دہاڑا تے تو کی حال بنایا تے کہنے لگا کی دکھ سکھ بھولا جے مر گیا ماں پیو میرا کر ساڑے اجاڑا پیا تے سنجا ہو گیا ویڑا تے میرے آقا علیہ السلام نے سینے لا لیا تے میرے نبی پیار کر رہے نے اس یتیم نال تے میرے آقا اپنے گھر دے اندر اس یتیم نو لے کے چلے جاندے نے اے سمندری والے ہو کہ تے یتیم نظر آ جاوے ایدے تو کانڈ نہ کریا کر میرے آقا نے اپنے کندیاں تے اٹھا لے آوے اونا کندیاں تے اٹھایا وے جنہ کندیاں تے حسن تے حسین نو اٹھایا کر دے سن تے میرے آقا اپنے گھر دے اندر لے کے چلے جاندے نے تے آکھیا میری عائشہ انہوں حسن دا لباس پہنا دیتا جاوے تے میرے آقا علیہ السلام نے ان یتیم نو سینے لا کے پوری دنیا نو پیغام دیتا وے کہ تھے یتیم نظر آ جاوے انہاں نال محبت کرنی ہے انہاں دے نال پیار کرنا ہے تے میں دعا کرنا اللہ اس مجلس اندر کنے یتیم بیٹھے نے جنہاں دے ماں باپ ٹر گئے نے اللہ انہاں دیاں قبرانو جنت دا باغ بنا دے وے تے اللہ والا ترجمانی کر گیا آندہ باپ زندہ ہووے فکر ہوندی نہیں اولاد نو باپ زندہ ہووے فکر ہوندی نہیں اولاد نو کرے رکھوالی کوئی توڑے نہ غلاب نو اینا باغ دیاں بوٹیاں نو کدی نہ سکامی ربا باپ داب چھوڑا کسے نو نام پامی ربا دیاں پوت روم دے جدوں باپ ٹور جاندائے لوکی یتیم آکھن دل کبراندائے حوصلے یتیماں دے تو آپ ہی ودامی ربا باپ داب چھوڑا تو کسے نومی نہ پامی ربا توجہ کرنا تے اللہ والا کہندہ ہم دا باپ دا